چوراں دی پگ سادھاں لاہ لئی۔ اچھا۔ چوراں دی پگ سادھاں لاہ لئی، چار چفیرے پے گیا شور۔ کیا بات۔ ایتھے ایڈی انھی پے گئی، چور وی آکھن چور ای چور۔ واہ بھئی واہ، واہ۔ چور وی آکھن چور ای چور۔ نہ، چور مچائے شور۔ اگے استاد جی لکھدے نیں، چٹے کپڑے سہو اکھواندے۔ اگے چٹے کپڑے سہو اکھواندے، ٹھگی لالن جاندے جاندے۔ آہا ہا ہا۔ ایسا آکھیں گھٹا پاؤندے، بھجیا عطری رومال سنگھاؤندے۔ آ جاندی بندے نوں لوڑ، آ چور وی آکھن چور ای چور، چور وی آکھن چور ای چور۔ چور مچائے شور۔ لٹن جنج براتی بن کے۔ اچھا۔ لٹن جنج براتی بن کے، ویچن موت حیاتی بن کے۔ کٹن ماس اکاتی بن کے، دل دی تختی کالی کالی، چلدے نیں ولیاں دی ٹور۔ واہ۔ چور وی آکھن چور ای چور، چور وی آکھن چور ای چور۔ پھاواں ہو گئے پڑھ پڑھ منڈے۔ کی؟ پھاواں ہو گئے۔ پھاواں؟ ہاں جی، پھاواں۔ پرانا لفظ چودھری صاحب، پھاواں۔ پھاواں یا پھاواں؟ پھاواں۔ پھاواں ہو گئے پڑھ پڑھ منڈے۔ منڈے۔ یعنی خراب ہو گئے۔ ہاں، بھئی تھک گئے، ہار گئے، پڑھ پڑھ۔ اچھا، اچھا، تھک ہار گئے۔ لو جی۔ بس ہو گئی۔ پھاواں ہو گئے پڑھ پڑھ منڈے، کجھ بن گئے نیں چور تے غنڈے۔ پڑھ کے وی چور بن گئے۔ جدوں کم ای نہ ملیا اوہناں نوں تے۔ اوئے ہوئے ہوئے۔ پھاواں ہو گئے پڑھ پڑھ منڈے۔ ایم اے چور اے تے بی اے چور اے۔ کجھ بن گئے نیں چور تے غنڈے۔ ہاں۔ کئی بھاگاں نے آن نیں پھنڈے، کئی پئے ویہلے پھرن لٹور۔ ہائے چور وی آکھن چور ای چور، چور وی آکھن چور ای چور۔ کیا بات ہے جناب۔ اگلے جی، گنڈھ کپاہ دے ایتھے ڈیرے، لٹ پے گئی، گنڈھ کپاہ دے ایتھے ڈیرے، لٹ پے گئی اے چار چفیرے۔ ہاں۔ کمبن بندے شام سویرے، بھل جاندے نیں کر جاندے ٹور۔ بھل جاندے کر جاندے ٹور، چور وی آکھن چور ای چور، چور وی آکھن چور ای چور۔ واہ جی واہ، اج دا اتوار تے ماشاءاللہ جی، ریاض صاحب زندہ باد۔ لو جی، ایہدے نال ای جی۔ آخری ہے جی۔ جی، آخری۔ کالے کالے بدل آئے، بدل ویکھ کے نچن مور، ہاں۔ کالیاں اٹاں کالے روڑ۔ وس وے مینہاں۔ مینہہ وسا دے زورو زور، سارے رل مل ایہو آکھو، چور وی آکھن چور ای چور۔ تاں تاں مینہہ نہیں پیندا۔ یار۔ چور وی آکھن چور، تے بارش کیویں ہووے؟ تے بارش کیویں ہووے؟ تے ویکھ لو ساڈی سیاست ایہو کجھ ای اے۔ اوہناں نوں چور تے اوہناں نوں چور، ہیگے سارے ای چور۔ سارے اوہ چور ہے۔ آ ڈھڈوں ڈھڈوں دا مکلاوا، ڈھڈوں مینہہ منگدی۔ کالی بکری کالا شینہہ تے گتو دانے وسے مینہہ۔ واہ جی واہ، کیا بات ہے فریاد صاحب، لو۔ کمال ہو گئی۔ ایہہ استاد دامن ہوری سن جی۔ ہاں۔ تے اوہناں دیاں ایہہ گلاں نیں، دانشور لوکاں دیاں۔ حیاتی رہی تے انشاءاللہ سناں گے۔ مزید جی۔ اللہ تعالیٰ تہاڈی حیاتی رکھے تے ایہہ اللہ کرے کہ ایہو جیہیاں ساڈیاں ایہہ جیہڑیاں بیٹھکاں نیں نا، ایہہ سجدیاں رہن تے اسی ایہہ بیٹھ کے اپنے خیال دا اظہار، اپنے محبت بھرے۔ کبیر صاحب دے دو بول۔ جی۔ بھگت کبیر داس۔ بھگت کبیر داس، جی، جی۔ کبیر صاحب لکھدے نیں، کبیرا رکھا سکھا کھاو کے، کبیرا رکھا سکھا کھاو کے ٹھنڈا پانی پی، دیکھ پرائی چوپڑی مت للچاوے جی۔ کسے لئی نہ ویکھ چوپڑی۔ حسد نہ کر۔ ایہہ فرید صاحب دا۔ ایہہ بابے فرید۔ بابے فرید دا جی۔ نہیں، کبیر صاحب دے، کبیر صاحب لکھدے نیں۔ ملدے جلدے منک دے نال۔ دیکھو نا جی، دیکھو جی، وقت دا، ایہہ جیہڑا وقت نا چودھری صاحب۔ کبیر صاحب ہیگا کون؟ جی، جی۔ دھنا کبیر ہویا جی، جیہنے پتھر چوں رب پایا اے۔ ہندو سی۔ ہاں۔ باقی اوہدی مڑھی وی اے تے اوہدا درگاہ وی اے جی۔ ہاں، سارا کجھ ای۔ اچھا جی۔ کبیر صاحب لکھدے نیں، دنیا بڑی بھانوری، ہاں۔ پتھر پوجنے جائے۔ ہاں۔ گھر کی چکی کوئی نہ پوجے، جس کا پیسا کھائے۔ ہاں، ہاں، ہاں۔ چکی جیندا دانے پیہ کے کھانے نیں۔ جس کا پیسا کھائے۔ کھائے۔ اچھا۔ کبیر صاحب دی بڑی معرفت دی بات میں کیتی۔ ہاں جی۔ اوہ اک مینوں یاد آ گیا اے کبیر دا، ایہہ ویسے دوویں شعر جیہڑے نیں نا، ایہہ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے نیں۔ مینوں یاد آیا چودھری صاحب۔ تسی ایہنوں نا، اس بندے جیہڑا ناں لے رہیا، ہاں۔ ایہنوں نہیں لایا نا۔ نہیں، نہیں، ٹھیک۔ تسی نہ کہو نا، ویڈی کوئی نہیں، اپنا، میں قطعاً وی ہندو دی جیہڑی گل اے، اوہ نہ کرو یار، ہاں۔ اچھا، اوہ جیہڑا نا، میں تہانوں دسوں ساں، ہاں، میں تہانوں دسنا اک ایہہ چلتی کو کہیں گاڑی، چودھری صاحب۔ چلدی تے گڈی اے نا۔ چلتی کو کہیں گاڑی، ہاں۔ رنگی کو کہیں نرنگی۔ اک نرنگی پھل اے نا، ہاں، بالکل۔ اوہنوں کہندے نرنگی، حالانکہ اوہ رنگ والی ہوندی۔ رنگ والی۔ اوہدا ناں کی اے؟ نرنگی۔ نرنگی۔ رنگی کو کہیں نرنگی، چلتی کو کہیں گاڑی، پایا کو کہیں کھویا، دیکھ کبیرا رویا۔ واہ جی۔ ایہہ ساریاں مطلب دیکھو گلاں، ہاں جی۔ رنگی کو کہیں نرنگی، دنیا نے ناں رکھ لیندا۔ اے نرنگی، رنگی کو کہیں نرنگی، چلتی کو کہیں گاڑھی، اور پائے کو کہیں کھویا۔ جیہڑا ددھ نوں ابالیے نا، تے اوہ نکلدا، اوہنوں پایا، اوہنوں اوہ ملدا اے، پایا۔ پایا کہندے نیں جیہڑا چیز پائی جاوے۔ حاصل ہو جائے۔ پائے، اوہدا ناں رکھ دتا کھویا۔ کھویا تے اوہنوں کہندے جیہڑا گواچ جاوے۔ کھویا۔ ہاں۔ اوہ کھو گیا۔ اوہ کھو گیا۔ تے پائے کو کہیں کھویا، دیکھ کبیرا رویا۔ ایہہ اوہ کبیر دی گل اے۔ بالکل، بالکل۔ عجیب ایہہ دنیا جیہڑی نا، کبیر صاحب دے دو دنیا کتنی بانوری، پتھر پوجنے جائے، گھر کی چکی کوئی نہ پوجے۔ کبیر صاحب لکھدے نیں، جی۔ کبیرا کنواں ایک ہے۔ ہاں، کبیرا۔ کبیرا کنواں ایک ہے، پانی بھرے انیک۔ بھانڈے ہی کا بھید ہے، پانی سب میں ایک۔ ہاں۔ کبیر صاحب لکھدے نیں۔ کوئی گھڑا اے، مٹکا اے، کوئی گڑوی اے، کوئی اوہ فیض اک دا ای۔ ہاں، ہاں۔ ٹھیک اے جی۔ ہاں۔ کبیر صاحب لکھدے نیں بھئی اوہناں دی جیہڑی بات اے، ہاں، ایہہ معرفت دی بات اے۔ لیکن ساڈی جیہڑی شریعت اے نا، ساڈی شریعت، ایہہ دوجیاں نوں توڑ چھڈدی اے۔ ایہہ دوجیاں نوں کڑک کر کے۔ جیہڑیاں اسلام دے وچ وی پہلے نبی انبیاء کرام آئے سی نا، کم و بیش قرآن دے وچ جیہڑا نا 25-26 دا ناں آیا اے، باقی حدیثاں دے وچ 55 دا ناں آیا اے۔ تے کوئی تقریباً 80 کنے بندے نیں، اپنا 26 تے 55، 80 بن گیا، 80-81۔ ایہہ نبیاں دا ناں ہے آ۔ 1,24,000 نبیاں دا۔ مینوں اک معذرت ملے، تسی محترم جے، جی۔ میں کبیر صاحب the fan آں، بات سن کے ہویا واں۔ جی، جی۔ جدوں کبیر صاحب نے سورۃ النور دا نا چند الفاظ دے وچ جدوں اوہناں بات کیتی۔ نمل دی؟ ہاں جی۔ اچھا۔ سورۃ النور۔ سورت؟ نور۔ نور، اچھا، نور۔ کبیر صاحب اوہنوں کیویں اس آیت دے ساری اوہناں جدوں ایہدے وچ احکامات بڑے نیں۔ ہاں جی۔ جی۔ کبیر صاحب لکھدے نیں، اس کا مکھ اک جوت ہے۔ ہائے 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 ہائے۔ اس کا مکھ اک جوت ہے، گھونگھٹ ہے سنسار۔ پردے دی وی ایتھے آیا سی۔ اس کا مکھ اک جوت ہے، گھونگھٹ ہے سنسار، گھونگھٹ میں وہ چھپ گیا، مکھ پہ آنچل ڈال۔ آہا، واہ بھائی واہ۔ لو جی۔ خیر ہووے جی۔ حق مہربان۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ پاکستان زندہ باد۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا؟ محمد رسول اللہ۔